السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله واشكروا لله إن كنتم إياه تعبدون۔ ہمہ قسم دی تعریفات، کبریائی، بڑائی، بزرگی، شہنشاہی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص، اور انگنت بے شمار بے حد و حساب درود و سلام ہو آقا دو جہاں سرور کون و مکان، ساقی کوثر شافی محشر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے۔ معزز سامعین، میں تساں احباب دے سامنے اج اس مختصر دے وقت دے اندر جس موضوع دے چند گزارشات اور معروضات رکھنا چاہنا وہ ہے شکر۔ شکر دا معنی یہ ہے کہ انسان اپنے مشکور دی اطاعت کرے، ان دی فرما برداری کرے اور اس کے فرامین دے مطابق اپنی زندگی نو گزارے، اس نو شکر کیا جاتا ہے۔ اور شکر ایسا عمل ہے کہ جس کا حکم اللہ تبارک و تعالی نے اپنے قرآن مجید اندر دیتا ہے، اور اللہ تبارک و تعالی اپنے قرآن مجید اندر اعلان فرماتے نے، فرمایا وَاشْكُرُوا لِلَّهِ إِن كُنتُمْ إِيَّاهُ تعبدون۔ اللہ تبارک و تعالی اپنے قرآن مجید دے اندر اعلان فرما رہے ہیں اور دنیا کائنات دے لوگوں کو حکم جاری کر رہے ہیں، آرڈیننس آرڈر جاری کر رہے ہیں۔ فرمایا دنیا کائنات دے لوگوں، اس قرآن ارضی کے اندر زندگی بسر کرنے والے لوگوں، وَاشْكُرُوا لِلَّهِ، تسی اللہ تبارک و تعالی دا شکر ادا کرو۔ اور شکر ادا کیوں کرنا ہے؟ شکر ادا کردے ہویا فرمایا، شکر دا آرڈر دیندے ہویا فرمایا ان کنتم ایاہ تعبدون، اگر تسی اللہ تبارک و تعالی دی عبادت کردے ہو، اللہ تبارک و تعالی دے سامنے سجدہ ریز ہوندے ہو، اللہ تبارک و تعالی دے فرامین دے مطابق عمل پیرا ہوندے ہو، فرمایا پھر تانوں اس نال اے وی کرنا ہوئے گا وَاشْكُرُوا لِلَّهِ، کہ تانوں اللہ تبارک و تعالی دا شکر ادا کرنا ہوئے گا۔ اور یاد رکھنا، جے اگر اللہ تبارک و تعالی دا سا شکر ادا کران گے، اللہ تبارک و تعالی دی دتیاں ہوئیاں نعمتاں دی قدر دانی کران گے، تو اللہ تبارک و تعالی نے اس دی جزا بیان کیتی ہے قرآن مجید دے اندر۔ اللہ تبارک و تعالی نے اس دے بدلے دے اندر
فرمایا کہ تو ہم شکر دے بدلے اندر ملے گا کی، شکر دے نتیجے دے اندر ملے گا کی۔ اللہ تبارک و تعالی قرآن مجید دی آیت سورۃ الزمر دے اندر بیان فرماندے نے، فرمایا وَإِن تَشْكُرُوا يَرْضَ لَكُمْ، اے دنیا کائنات دے لوگو اگر تسی اللہ تبارک و تعالی دا شکر ادا کرو گے، اگر تسی اللہ تبارک و تعالی دی نعمتاں دی قدر دانی کرو گے، اگر تسی اللہ تبارک و تعالی دی نعمت کھا کر کے اس مالک العالم دا شکر ادا کرو گے، زبان دے اندر کلمہ تعریف ادا کرو گے، اللہ دا شکر ادا کرو گے، تو تمہوں اس کا نتیجہ کی ملے گا، اس کا رزلٹ کی ملے گا۔ اللہ تبارک و تعالی رزلٹ نو بیان کردے ہوئے اعلان فرماندے نے، فرمایا یا رضا لکم، کہ اللہ تبارک و تعالی تہاڈے تے راضی ہو جائے گا۔ اور یاد رکھو جس وقت اللہ تبارک و تعالی ساڈے تے راضی ہو گئے، جس وقت اللہ تبارک و تعالی ساڈے تے محب ہو گئے ساڈے اور ساڈے نال محبت کرنے والے بن گئے، تو یاد رکھنا پھر ساڈا بیڑا پار ہو جائے گا، اسی دنیا تے بھی سرخرو ہو جاویں گے اور قیامت والے دن بھی سرخرو ہو جاواں گے۔ لیکن شکر کے سانو کرنا کی ہوئے گا، اللہ تبارک و تعالیٰ دا شکر ادا کرنا ہوئے گا، اور شکر کوئی معمولی کی چیز نہیں ہے۔ جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں کہ اللہ تبارک و تعالیٰ نے بندے دے ایمان کو دو چیزوں دے اندر تقسیم کیتا ہے، ایک صبر اور دوسرا شکر۔ اور عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اس بات کو کہندے ہویا، اس بات دی دلیل جس چیز تو رہندے نے، قرآن دی آیت ہے، فرماندے نے کہ اللہ دے رسول اللہ تبارک و تعالی نے اپنے قرآن مجید دے اندر ایمان کو دو چیزوں دے اندر تقسیم کردے ہویا فرمایا ان فی ذالک لآیات لکل صبار شکور۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ اللہ تبارک و تعالیٰ نے اپنے قرآن مجید دے اندر انسان دے ایمان دو چیزاں دے اندر تقسیم کر دیتا ہے۔ فرمایا کہ ایک مومن انسان جڑا ایماندار ہوئے گا اور دے اندر ایک صبر دی کیفیت پائی جائے گی، اور اس نال دوسرا جڑا وصف ہوئے گا شکر دا وصف ہوئے گا۔ گویا کہ انسان اگر مومن ہے، اندھا ادھا ایمان اگر کوئی چیز ہے تو صبر ہے، اور ادھا ایمان اگر کوئی چیز ہے تو شکر ہے۔ تو یاد رکھنا اگر سی اپنے آپ کو مومن کہلوانے ہیں، اگر سی اپنے آپ کو ایمان دے دعوے دار کہلوانے ہیں، سانو صبر دا مظاہرہ بھی کرنا ہوئے گا، سانو شکر دا مظاہرہ بھی کرنا ہوئے گا۔ اور جے اگر اسی صبر و شکر دا مظاہرہ کریں گے، گویا کہ اسی اللہ تبارک و تعالیٰ دے محبوب بندے ہیں، گویا کہ اسی اللہ تبارک و تعالیٰ دے محب ہیں، اللہ تبارک و تعالیٰ ساڑھے نال محبت کرنے والے نے۔ لیکن جے اگر اسی شکر اور صبر نہیں کرنے والے تو یاد رکھنا گویا کہ اسی اللہ تبارک و تعالیٰ تے سڑا کامل ایمان نہیں، سڑا ناقص ایمان ہے۔ اور یاد رکھنا اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ہے، روایت سید مسلم کے اندر موجود ہے، اور روایت راوی جناب صہیب رضی اللہ تعالیٰ عنہ نے بیان کرتے ہیں کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم بیان فرماتے ہیں کہ عجبا لامر المؤمن ان امرہ کلہ خیر، کہ اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک مومن دے معاملے تے بڑا ہی تعجب کیتا ہے، ایک مومن دی کیفیت تے بڑا ہی تعجب کیتا ہے۔ اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تعجب کردہ ہویا فرمایا ان امرہ کلہ خیر، کہ ایک مومن انسان دا معاملہ سارے دا سارا خیر تے مبنی ہوندا ہے۔ ایک مومن انسان دی کیفیت، ایک مومن انسان دے معاملات سارے دے سارے خیر تے مبنی ہوندے نے، اس مومن انسان نو خیر ہی خیر ہوندے واسطے۔ اور فرمایا کہ مومن انسان دا معاملہ خیر تے کیوں ہوندا ہے، اللہ دے نبی نے اسے وجہ فرمائی، بیان فرمائی، فرمایا کہ ان اصابت سراء شکر، ایک مومن انسان دا معاملہ، دیکھو مومن انسان دا معاملہ خیر دا معاملہ کس طرح ہوندا ہے، اللہ دے نبی بیان فرماتے نے، فرمایا ان اصابت سراء شکر، کہ ایک مومن انسان جس وقت خیر مل دی ہے، کوئی خوشی دا موقع ملدا ہے، کوئی فرحت دا موقع ملدا ہے، فرمایا او انسان اپنی زبان دے اندروں اللہ تبارک و تعالی دا شکر ادا کردا ہے، اللہ تبارک و تعالی دا شکر ادا کردا
کردے ہویا سجدہ ریز ہو جاندا ہے اور دو شکر دے نفل ادا کردا ہے. ایک مومن انسان دا اے معاملہ ہوندا ہے. اور اس سے متضاد جے اگر مومن انسان نو کوئی مصیبت پہنچدی ہے کوئی تکلیف پہنچدی ہے تو اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مومن دے معاملے تے تعجب کرتے ہوئے فرمایا صبر او مومن انسان تکلیف تے صبر کرے گا ویلا نہیں کرے گا اپنے گریبان نہیں پھاڑے گا اپنے گریبان کو چاک نہیں کرے گا اور تعجب نہیں کرے گا پریشانی دا مظاہرہ نہیں کرے گا بلکہ صبر کرے گا. دیکھو نا مومن انسان دے معاملے تے اللہ دے نبی تعجب کر رہے ہیں. اس واسطے جگر اسی اپنے آپ نو مومن کہلوانے ہاں اپنے آپ نو ایمان دے دعوے دار کہلوانے ہاں تو سانو کرنا کی ہوئے گا سانو اللہ تبارک و تعالی دی طرفوں آئیاں ہوئیاں نعمتاں دی قدردانی کردے ہویا سانو اپنی زبان دے اندر کلمات شکر نو ادا کرنا ہوئے گا. اور یاد رکھنا جے اگر اسی اپنی زباناں دے اندر کلمات شکر نو ادا کریں گے تو اس دا سانو رزلٹ کی ملے گا. اللہ تبارک و تعالی اپنے قرآن مجید دوسرے مقام تے اعلان فرماندے نے فرمایا لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید. اللہ تبارک و تعالی اپنے قرآن مجید کے اندر اعلان فرما رہے ہیں فرمایا دنیا کائنات دے لوگو یاد رکھنا لئن شکرتم اگر تسی اللہ تبارک و تعالی دا شکر ادا کرو گے اللہ تبارک و تعالی دی نعمتاں دی قدردانی کرو گے تو یاد رکھنا ایسا تانوں بدلہ کی ملے گا ایسا تانوں نتیجہ کی ملے گا. فرمایا لئن شکرتم لازیدنکم تو اے دنیا کہنا دے لوگو جے اگر تسی شکر ادا کرو گے تو میں تانوں اپنی نعمتاں مزید بڑھا چڑھا کے ادا دیاں گا. آج وجہ کی ہے ساڑھے معاشرے دے اندر غربت اور افلاسی دا عالم ہے. لوگ غربت دے اندر پیس رہے ہیں دن بدن مہنگائی بڑھتی جا رہی ہے دن بدن لوگ غربت دے اندر دھنستے جا رہے ہیں. وجہ کی ہے کہ اسی اللہ تبارک و تعالی دی نعمتاں دی قدردانی نہیں کرتے. ساڑھے گھراں دے اندر مال دی فراوانی ہے اسی مال نو ضائع کر دینے ہاں روڑ دینے ہاں مال نو خراب کر کے بہا دینے ہاں کسی غریب نو کسی مسکین نو دینا گوارا نہیں کر دے. اسی اللہ تبارک و تعالی دی نعمتاں دی قدر نہیں کر دے اور اس دا سانو عذاب کی ملیا. تو فرمایا کہ اگر تسی اللہ دا کفر کرو گے اللہ دی نعمتاں دی قدردانی نہیں کرو گے تو اللہ تبارک و تعالی دا یاد رکھنا پھر عذاب بھی بڑا سخت ہے. اج غربت ساڑھے تے عذاب ہے اللہ تبارک و تعالی دی طرفوں اے مہنگائی اے حکمران اے مہنگائی دا سبب بننے والے حکمران اے ساڑی ناشکری دی وجہ ہے کہ اسی اللہ تبارک و تعالی دی نعمتاں دی شکر نہیں کر دے ساڑھے تے مہنگائی مسلط ہے ساڑھے تے عذاب مسلط ہے. اور اگر اسی شکر کریں گے تو اللہ تبارک و تعالی ساڑھے دے دن بدن سانو نعمتاں دگنیاں چونیاں کر کے دے گا. اس واسطے سانو اے چاہیے کہ اسی اپنی زبان دے اندروں کلمات شکر نو ادا کریے اور اپنی زبان دے اندروں اپنی کلمات شکر نو ادا کر دے ہیں اللہ تبارک و تعالی دے سامنے سجدہ ریز ہوئیے. اور یاد رکھنا ہے شکر بہت ہی ایک عظیم عمل ہے کہ جس کی وجہ تسی دنیا دے اندر فلاح اور کامیابی پا جاؤ گے. آخر دے اندر میں شکر دے متعلق چند ایک شاعری بڑی پیاری بات کرتا ہے شکر دے متعلق کی فرماندہ ہے فرماندہ کہ کرو لوگو شکر اس دا جنہیں انسان بنایا ہے کرو لوگو شکر اس دا جنہیں انسان بنایا ہے. دیکھو نا اللہ تبارک و تعالی نے سانو انسان بنا کر کے فرشتیاں کو سانو سجدہ کروایا ہے گویا کہ ساڑھے واسطے بہت ہی خوشی دا عالم ہے. اور حدیث پاک میں اللہ نبی نے فرمایا کہ نصابت سراؤ شکرا سانو شکر ادا کرنا چاہیے اللہ تبارک و تعالی دا. تو ہی شعر کہتا ہے نا کرو لوگو شکر اس دا جنہیں انسان بنایا ہے. نبی رحمت پیغمبر دی امت سانو بنایا ہے. کرو لوگو شکر اس دا جنہیں انسان بنایا ہے. دیتی ایمان دی دولت دیتی ایمان دی دولت بنائے مسلمان سانو دیتی ایمان دی دولت بنائے مسلمان سانو.
تحفہ انمول قرآن دا، تحفہ انمول قرآن دا، رب نے سانو عطایا ہے تحفہ انمول قرآن دا، سانو رب نے عطایا ہے، کرو لوگو شکر اس دا جنہیں انسان بنایا ہے، دیتی دولت ایمان دی بنایا ہے مسلمان سانو، کرو لوگو شکر اس دا جنہیں انسان بنایا ہے۔ اللہ تبارک و تعالیٰ کو دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ جو کچھ سنے اور سنایا اس سے سن عمل پیرا ہونے کی توفیق عطا فرمائے۔ ھذا ما کان عندی واللہ اعلم بالصواب۔